کوئی بندہ کسی نال محبت کردا ہے او دے اچھے اخلاق دی وجہ تو، کوئی کسی نال محبت کردا ہے او دے سچے کردار دی وجہ تو، کوئی کسی نال محبت کردا ہے او دے مال و منال دی وجہ تو، کوئی کسی نال محبت رکھدا ہے او دے حسن و جمال دی وجہ تو، یعنی مختلف وجودی بنا تے بندہ کسی دوسرے نال محبت دا اظہار کردا ہے۔ لیکن ایک بات ذرا ذہن نشین فرما لو کہ دنیا دے اندر کوئی ایسا انسان نہیں کہ جدے اندر بیک وقت اے ساریاں خوبیاں پائیاں جان، او حسین بھی ہوئے، خوب رو بھی ہوئے، دیانت دار بھی ہوئے، امانت دار بھی ہوئے، عالم بھی ہوئے، خطیب بھی ہوئے، معلم بھی ہوئے، مدرس بھی ہوئے، قائد بھی ہوئے، رہبر تے رہنما بھی ہوئے، سپاہ سالار بھی ہوئے، جج بھی ہوئے، یہ ساریاں چیزاں کسے ایک بندے دے اندر نہیں پائیاں جا سکدیاں اور نہیں ملن گیاں۔ اس واسطے تسی مطالعہ فرما لو، اگر یہ ساریاں چیزاں کسے ایک ذات وچ ملن گیاں تے محمد مصطفیٰ وچ ملن گیاں صلی اللہ کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم۔ ایک ذات اندر اگر دیکھنا چاہندے ہو تے اللہ ذوالجلال نے محبوب علیہ السلام نو اے ساریاں خوبیاں جمع کر کے اکٹھیاں کر کے، یا انج کہہ لو جو سارے نبیاں دے اندر اللہ نے خوبیاں پیدا فرمائیاں سن، وہ ساریاں اکٹھیاں کر کے آمنہ دے لال وچ رکھ دیتیاں نے صلی اللہ علیہ وسلم۔ اور ایک صاحب دل نے کیا اندہ والے کل نبی فی الانعام فضیلت والے کل نبی فی الانعام فضیلت وجملتها مجموعة لمحمد ما ان رأيت ولا سمعت بمثله ما ان رأيت ولا سمعت بمثله في الناس كلهم بمثل محمد۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، اور ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا۔ تو چاہید ہے کہ سب تو پہلا اگر کوئی بندہ کسے نال اس بنیاد تے محبت کردہ کہ اے اخلاق دا بڑا اچھا تے پہلا نمبر مصطفیٰ دا کہ میرے مصطفیٰ نالوں اچھا اخلاق کسے دا موجود نہیں۔ قرآن پاک دے اندر رحمان نے خود اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم۔ ایکو بیس بند کرو، آواز نہ بند کرو، یہ آواز ذرا ٹھیک کرو۔ اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون
ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں اور لاکھ وار قربان جاواں۔ کائنات دا خالق تے مالک اعلان فرما رہے، یار اندازہ فرماؤ نا کسے بندے دے متعلق میں گواہی دیاں او دا اخلاق بڑا اچھا ہے، کسے بندے دے بارے تسی گواہی دیو او اخلاق دا بڑا اعلیٰ تے اخلاق دا بڑا اچھا، کسے دے اخلاق دے بارے علماء کرام گواہی دے فلاں بندے دا اخلاق بڑا اچھا، اور اونا دی عظمت شان دے کیا کہنے جدے اعلیٰ اخلاق دی گواہی کائنات دا رب دیندہ ہے بیا۔ سبحان اللہ، اللہ ذوالجلال والاکرام جنہ دے اخلاق و کردار دیاں آپ گواہیاں دے رہنے، اور میں قربان جاواں قرآن پاک دے اندر خود رحمان نے اعلان ایک موقع دے نا مکے والے سارے اکٹھے ہو کے نا آپس دے اندر بیٹھے تے آپس دے اندر گفتگو کر دینے ہاں دینے یار انج کرو ایدہ نامی نعوذ باللہ بدل دیتا جائے، اینو محمد دی بجائے معاذ اللہ مزمم آکھیا کرو۔ نبی پاک علیہ السلام دے دشمنان تے ویریاں آپس دے اندر پروگرام بنا لیا، ہاں دینے آج دے بعد اینو دیوانہ آکھیا کرو، بلکہ اللہ دے قرآن نے انہ دا او پروگرام انہ دی او گفتگو قرآن دے اندر بیان فرمائے۔ اللہ فرمان دینے مکے والے نبی پاک علیہ السلام نو کہہ رہے ہیں آندے نے وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لَمَجْنُونٌ۔ اے او شخصا جیڑا اے دعویٰ کرنا کہ میں اللہ دا نبیاں اسی تے تینو معاذ اللہ مجنون تصور کرنے اسی تے تینو دیوانہ محسوس کرنے میرے آقا علیہ السلام دے دشمنہ آپس دے اندر اے گلاں کیتیاں، عرش والے رحمان نے قرآن نازل فرمایا سونیو اے تو انو آندے نے انکا لمجنون تے میں رب کہہ رہا وانون او کی آندے نے انکا لمجنون میں رب کہہ رہا وانون والقلم وما یسطرون میں رب قسمہ اٹھا کے کہہ رہا ما انت بنعمت ربک بمجنون۔ سونیو تو انو تے آج تک کسے قلم نے دیوانہ لکھے آئی نہیں، دیوانے تے راجاں دیانو گالیاں کٹ دینے، دیوانے تے راجاں دیاں تے مٹیاں سٹ دینے، دیوانے تے راجاں دیانو پتھر مار دینے، دیوانے تے راجاں دیانو گالیاں کٹ دینے، دیوانے تے راجاں دیانو مندہ بول لینے۔ ما انتا بنعمت ربک بمجنون۔ محبوب تسی اپنے رب دی نعمت رحمت نال دیوانے نہیں، اے عرشاں والے ربا نبی پاک علیہ السلام دے بارے قرآن کہہ رہا او دیوانے نہیں۔ پھر قرآن دست صحیح نبی پاک ہے کینے فرمایا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ۔ تو آڈا تے اجر انہ کہ دنیا دی کوئی قلم لکھی نہیں سکتے، اور اگلی گل وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔
سونیو اساں تے تانوں خلق عظیم دا پیکر بنا دیتا، خلق عظیم دا مالک بنا دیتا، اور لاہوریوں کھانے والے اور ارد گرد آن والے اور ساتھیوں اندازہ فرماؤ نا پیارے پیغمبر علیہ السلام دی ذات ہووے اگر کسی بندے نال بندہ محبت رکھ دا اس وجہ تو کہ اے اخلاق دا بڑا اچھا تے سب نالوں پہلا حق نبی پاک دا بندہ کہ حضور علیہ السلام نال محبت کیتی جائے کیونکہ سب نالوں اعلیٰ اخلاق نظر آئے گا تے آمنہ دلال دا آئے گا صلی اللہ علیہ وسلم۔ اور رب العالمین نے نا قرآن پاک دے ایک مقام تے سارے رشتے گنوائے نے اللہ ذوالجلال نے قرآن اندر اعلان فرمایا قل ان کان آباؤکم محبت دا دعویٰ کرنے والوں قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ سارے رشتے اللہ نے گنوا دیتے نے ذرا نوٹ فرمایا دے ان کان آباؤکم اور محبت دے دعوے دارو اللہ دے قرآن تے کدی نظر دوڑایا کرو ان کان آباؤکم اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے و اخوانکم تے تواڈے پائی و ازواجکم تے تواڈیاں بیویاں وعشیرتکم تواڈی قوم تے تواڈا قبیلہ واموال اقترفتموها او مال جڑے تسی کماندے ہو وتجارت تخشون کسادها او تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو ومساکن ترزونها او تواڈیاں کوٹھیاں تے محلات جڑے تواڈے پسندیدہ نے احب الیکم من اللہ ورسولہ اگر یہ ساریاں چیزاں تو انو اللہ تے او دے رسول نالو بہتیاں پیاریاں لگ دیا نے فتربصوا پھر تسی انتظار کرو حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں ایک ایک رشتہ رحمان نے گنوایا ان کان آباؤکم اگر تواڈے باپ یعنی اینج ترازو ہاتھ دے اندر ہوئے تیرے ضمیر دا ترازو ایک پلڑے دے اندر ماں باپ ہوئے ایک پلڑے چ مصطفیٰ نے ایک پاسے پہنا پرا نے ایک پاسے مصطفیٰ نے ایک پاسے خاندان نے ایک پاسے مصطفیٰ نے ایک پاسے برادری ایک پاسے مصطفیٰ نے ایک پاسے سارا جہان ایک پاسے مصطفیٰ نے ایمان دا تقاضا ایوے سارا جگ چھڑیا جا سکدا نبی چھڑیا جا سکدا نبی پاک نو نہیں چھڑیا جا سکدا ان کان آباؤکم اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے ہن تاریخ دے چہرے دی ذرا نقاب کو شاہی کرے آدھے ایک دن نہ
سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دو میں باپ بیٹا بیٹھے نے پرانیاں گلاں چھڑ پہیاں نے جناب ابو بکر صدیق دا بیٹا کہن لگا ابا جی جنگ دے موقع تے جدوں دشمنان اسلام دی جنگ کافرانہ ہو رہی سے ابا جی گل اے وے لڑ دیاں میدان جنگ دے اندر تسی آمینہ دے لال دی طرفوں جنگ لڑ رہے سو میں کافران دی صف دے اندر موجود سا اے ابا جان لڑ دیاں تسی کئی دفعہ میری تلوار دی زد وچ آئے کئی دفعہ میری تلوار دے تھلے آئے تے میں تو انو باپ سمجھ کے معاف کر دیندہ رہا چھڑ دیندہ رہا آخر تسی میرے باپ پر میں قربان جاواں ابو بکر تواڈی عظمت تے تواڈی محبتوں آمینہ دے لال نال عقیدت تے پیار تو قربان جاواں ہن بندہ کہہ ہی سکدا نا کہ پترا وہ تو بھی کئی بار میری تلوار دی زد وچ آیا ہے تے میں بھی تینوں چھڑ دیندہ رہا ہوں ہن بندہ چلو آندا بھی منڈے دی ذرا حوصلہ افزائی ہو جائے گی ذرا ایدہ بھی دل رہ جائے گا پر نا ابو بکر نے محبت مصطفیٰ دا حق ادا کر کے دکھا دیتا ہے جناب ابو بکر نے اے نہیں فرمایا آہو پتر میں بھی کئی دفعہ نہ تینوں بچان دی کوشش کردہ رہا اے نہیں فرمایا جناب صدیق فرماندے نے گل سن میں تیری تلوار دی زد وچ کئی دفعہ آیا تو مینوں باپ سمجھ کے معاف کر دیندہ رہا چھڑ دیندہ رہا مینوں اللہ ذوالجلال دی قسم تو ایک دفعہ بھی میری تلوار دے تھلے آ جاندہ میں تینوں پتر سمجھ کے معاف نہ کردہ نبی دا دشمن سمجھ کے تیری گردن اڑا دیندہ دعا کرو اللہ سانو بھی انجدہ ایمان نصیب فرما دے ہولی ہولی آمین آن دیو کدے قبول ہی نہ ہو جائے اور دعا کرو اللہ سانو بھی انجدہ پیار نصیب فرما دے انجدی نبی پاک نال عقیدت محبت رب العالمین نصیب فرما دے پیار صدیق فرما دے نے تو ایک دفعہ بھی کتے میری تلوار دے تھلے آ جاندہ میں بیٹا سمجھ کے تینوں معاف نہ کردہ بلکہ دشمن مصطفیٰ سمجھ کے میں تیری گردن تن تو جدا کر دیندہ یعنی مطلب اے وے ترازو ایمان دا ہاتھ وچے بیٹا جاندہ تے جائے نبی دی محبت جا سکدی نہیں اور میں قربان جاواں منن والے آنے محبت دا اظہار کرن والے آنے انج محبت دا اظہار فرمایا نبی پاک علیہ السلام دا ایک پروانہ اجے کفر دی حالت دے اندر اجے ایمان اسلام دی دولت نال اللہ نے مالا مال ہی نہیں فرمایا نام دا عبدالعزائے رات دا سناٹائے میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ سفر کرن لگا مصطفیٰ دی طرف رات دے اندھیرے اندر انج اپنے چچا دے کار ویڑے دے اندر موجود تے چاچے نال گلاں باتاں ہو رہی آنے کہن لگا چاچا میں کافی دیر تو توڑا انتظار کر رہا ہوں کہ شاید اللہ توانو ایمان دی دولت نال مالا مال فرما دے وے عرصہ دراز ہو گیا میں سوچ رہا سا چاچا مسلمان ہوئے گا تے چلو میں بھی ایمان دی دولت نال مالا مال ہو جاؤں گا اے میرے چچا زندگی دا پتہ کوئی نہیں کیڑے ویلے ختم ہو جانی ہے تو اڈا تے مینوں پتہ نہیں میں میں زیادہ مزید انتظار نہیں کر سکتا میں تے آمینہ دے لال وال جا رہا ہوں تے میں نبی پاک دا کلمہ پڑھن لگا ہوں چاچا غصے دی حالت دے اندر کہن لگا ہوئے کال سن عبدالعزا کہ میں بالاں والیاں گلاں کرنے پیا بچیاں والیاں باتاں کرنے پیا عبدالعزا کال سن لے اگر محمد دا کلمہ پڑھیں گا او دا دین اختیار
اختیار کرے گا میں گھروں کڈ دیاں گا، جائیداد تو آ کر دیاں گا، ہر شے تو بے دخل کر دیاں گا۔ واہ عبد العزا، اللہ نے تینوں قسمت دا کیسا انمول ہیرا عطا فرمایا۔ فرمان لگے چاچا مر کے بھی تے سارا کچھ ایتھے ہی چھڈ جانا تے کیا او دے نالوں بہتر نہیں میں سارا کچھ آمنہ دے لال دے قدمہ تو قربان کر دے۔ کیا بہتر نہیں کہ میں سب کچھ مصطفیٰ تو قربان کر دیا۔ میں جا رہا ہوں نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے واسطے۔ چاچا غصے دے اندر کہنے لگا خبردار کروں چلا جا، آج دے بعد تیرا ساڈا کوئی تعلق تے لنک نہیں تے اگلی گل بھی سن لا۔ عبد العزا آج جڑے گل کپڑے پائے نہیں اے بھی تے میریاں کمائیاں دے کپڑے نے، اے کپڑے بھی اتار کے جاج جانا چاہنا۔ وہ نہ سمجھیا شاید عبد العزا گھبرا جائے گا، پریشان ہو جائے گا، دل شکستہ ہو جائے گا۔ رات دا سناٹا گلی دے اندر نکلے نے، اللہ دی قسم چشم فلک نے شاید انج دا منظر نہ تکیا ہوئے اپنے گال دے کپڑے اتار کے چاچے دے بیڑے دے اندر سٹے نے تے ننگے تنے تنہا بالکل برہنا اپنی امی دا دروازہ کھٹکھٹایا تے عرض کر دینے امی میں تیرا بیٹا عبد العزا دروازے تے آیا، ماں پریشان ہے۔ آندھی عبد العزا بیٹا رات ویلے خیریت تے ہے نا، ایس ویلے کی مجبوریاں تے پریشانیاں بنیاں۔ عرض کر دینے امی جی میں آمنہ دے لال دا کلمہ پڑھنے واسطے جا رہا ہوں، یار سانو تے معمولی تکلیف آ جائے، معمولی پریشانی آ جائے، معمولی اسلام دی خاطر کوئی دکھ آ جائے تے رب دے گلے کرنے شروع کر دینے ایمان تے اینا لوگاں دا دعوت میرا تیرا بھی ہے، مسلمانی دا ایمان دا دعوت ساڈا بھی ہے، پر ایمان دی قدر پوچھنی اسلام دی قدر پوچھنی جا نبی دیاں غلاماں کولوں پوچھنا، اسلام دی قدر پوچھنی اس عبد العزا کولوں پوچھنا اے دی قیمت کی ہے، ایمان دی قدر پوچھنی تپ دیاں ریتاں تے لیٹے بلال کولوں پوچھ لیا، ایمان دی قدر پوچھنی محبت مصطفیٰ دا سوال کرنے انگاریاں تے لیٹے بلال کولوں پوچھ لیا، او ایمان دا مول پوچھنا محبت مصطفیٰ دا مول پوچھنا اے رسولی تے ٹنگے نبی دے غلام خبیب کولوں پوچھ لیا، کیا سانو تے پتہ نہیں نا اصل ایمان تے اسلام دی قدر کی ہے۔ اساں تے مسلماناں دے کار پیدا ہوئے، باپ مسلمان، اگو دادا مسلمان، پر دادا مسلمان، نسل در نسل اسی مسلمان، سانو ایمان دی قدر کی ہے۔ ایمان دی قدر اینا لوگانو پوچھے اگر رات دا سناٹا آندے نے امی میں نبی پاک دا کلمہ پڑھنے واسطے جا رہا ہوں، جڑی ماں ہونے صدقے واریاں ہندی سی بھئے آ غصے دی حالت دے اندر آندھیے بے عبد العزا جے او در جا رہے ہیں تے پھر میرے دروازے تے لینی کی آیا، فرمان دینے امی پیسیاں دا مطالبہ لے کے نہیں آیا، جائیداداں دا سوال لے کے نہیں آیا، بس ایک عرض لے کے آیا ہوں، پاہمیں کوئی پھٹیا پرانا کپڑا ہی دے دے، میں اپنا جسم کج کے اپنے محبوب دا دیدار تے کر سکا، میں اپنا جسم کج کے نبی پاک دی زیارت تے کر سکا۔ ماں نے غصے دی حالت دے اندر ایک پھٹیا پرانا ٹار دروازے دی اوٹ وچوں باہر سٹیا، اللہ اللہ عبد العزا نے نو ادیاں کیتا، ادھا اپنے گلے اندر لپیٹیا، ادھا اپنے لک نال بنیا تے مسجد نبوی دا مسافر تے رائی بن جاندا، رات ویلے مسجد نبوی دے اندر پہنچیا تے دن ویلے فجر ویلے نبی پاک علیہ السلام تشریف لے آئے، ایک اجنبی جیا بندہ، ایک مسافر بندہ، ایک انعون تے انجان بندہ بیٹھا، من انتا کون ہے مسجد دے اندر بین والیا، عرض کردہ جی میں عبد العزا میری سرکار فرمان دینے عبد العزا خیر نہ لائے،
آندہ محبوب سب کچھ لٹا کے تواڈی غلامی کرنا آیا ہوں آقا سب کچھ لٹا کے تواڈی غلامی کرن واسطے آیا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عبد العزا جے اس کام آیا پھر اج دے بعد عبد العزا نہیں ہن عبداللہ بن گیا ہے سبحان اللہ اج دے بعد پھر عبد العزا نہیں ہن عبداللہ بن گیا ہے رضی اللہ تعالی عنہ ماں باپ چھڈے پہنا پرا چھڑے خاندان چھڑے رشتہ دار چھڑے اپنا گھر چھڑیا اور برادری چھڑے اپنی جائیدادوں قربان کیتا ہے تے میرے آقا کو لا کے آندے نے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھ دے تے نبی دا غلام بن جاندا ہے نبی دی محبتوں اپنا سب کچھ لٹا دیتا ہے اور پروانے ہو قرآن دے ہو ایتے جناب عبدالعزا اور پھر اللہ نے موقع لے آندہ ایک موقع دینا آقا نے اعلان جنگ فرمایا جہاد کا اعلان فرمایا جناب عبداللہ ذوالبجادین دے نام نال معروف ہوئے رضی اللہ تعالی عنہ تے جلدی نال حضور دی خدمت دے اندر حاضر ہوئے آقا میں ایک عرض لے کے آئے دس بھائی حضور میرے لیے دعا کر دیو اللہ منو شہادت دی موت نصیب فرما مال تے قربان کاری دیتا ہے برادری تے رشتہ دار تے کاروبار سب کچھ قربان تے محبوب میرا جی کردہ ہے میں اپنی جان بھی قربان کر چھڑا سبحان اللہ سبحان اللہ نبی علیہ السلام آپ فرماندے نے اچھا انج کر کسی درخت دا نا چھلکا اتار کے لیا چھلکا اتار کے لیا حضور نے انج بازو نال بنیا تے نال دعا فرما دیتی اللہ کافرانو توفیق نہ دیویں میں عبداللہ دا خون کافران دی تلوار تے حرام کر رہا یعنی کسی کافر دی تلوار نال عبداللہ قتل نہ ہووے شہید نہ ہووے حضور میں تے شہادت دی تمنا لئی پھرنا شہادت دی آرزو لے کے آیا میں تے دعا کروان آیا تے سونیو تساں تے دعا کو ہور فرما دیتی ہے تے نبی علیہ السلام فرمان دے نے عبداللہ اللہ دے راہ وچ بندہ ٹور پوے پھر بخار بھی آئے تے بندہ فوت ہو جائے تے اللہ شہادت دا مرتبہ عطا فرما دے بخار بھی آ جائے اللہ شہادت دا مرتبہ عطا فرما دیندے اور پھر جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دیگر صحابہ آندے نے نبی پاک علیہ السلام آپ سفر دے اندر تشریف لے جا رہے ہیں جناب عبداللہ بھی نبی پاک دے نال نال چل دے جا رہے ہیں یار قسمت دی گل نصیبان دی بات اپنے اپنے مقدران دی بات میرے آقا علیہ السلام دے نال نال چل دے جا رہے ہیں رستے دے اندر واقعاتانی رستے دے اندر بخار ہویا بخار دی شدت سے اسے بخار ویچی موت آ گئی اللہ نے شہادت دا مرتبہ بھی عطا فرما دیتا ہے تے اگلی گال بھی نوٹ کرنے والی ہے تے انہیں نبی پاک نال محبت دی حد کیتی ہے نبی پاک نال عقیدت دی انتہا کیتی ہے تے پھر میرے مصطفیٰ نے بھی محبت دی انتہا کر چھڑی ہے انج جناب عبداللہ ذوالبجادین آپ دی قبر تیار کیتی گئی آپ نو دفنایا گیا کائنات امام علیہ السلام آپ قبر تے تشریف فرمانے آسمانہ دی طرف نگاہاں اٹھائیاں عرشاں والے عربا آج شام تک میں اے دیتے راضی ساں اللہ توں بھی اے دیتے راضی ہو جا
آج شام تک میں ایدے تے راضی سان میرے مالک تو بھی اپنے اس بندے تے راضی ہو جا یعنی محبت دی انتہا فرما دیتی ہے اللہ اللہ نوٹ فرمانا اللہ فرمان دے نے ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ میں قربان جاواں نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ نال محبت کرن والے آنے واقع محبت دی انتہا کر دیتی ہے آمنے سامنے دشمن دیاں فوجاں ایک پاسے اہل ایمان تے اہل اسلام نے آپس دے اندر اینا دا ٹکراؤ ہویا تے تھوڑی دیر واسطے نا شیطان ایک خبر مشہور کر دیتی ہے خبر پھیلا دیتی ہے کہنے لگے کہ محمد مصطفیٰ نعوذ باللہ شہید کر دیتے گئے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پریشان کئیاں صحابہ نے تلواروں سڑ دیتیاں اور نہ کیا جے نبی پاک ہی نہیں رہے تے اساں لڑائی کی دے واسطے کرنی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے ایک پروانہ اگے بڑھے اور نہ کیا گال سنو تلواروں سٹن دی بجاؤ آؤ اس نبی واسطے اس نبی دے دین واسطے دشمن نہ لڑیے جدے تو نبی قربان ہو گئے اسی بھی اپنی جانا قربان کر چھڑیے لڑ دیاں دشمن نال آمنا سامنا نبی دے غلامان دا اور اسی میدان جنگ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے دندان مبارک نو شہید کر دیتا گیا لوہے دا خوض جو نبی پاک نے پہنے ہویا آپ دے سر مبارک تے لوہے دا خوض ایک بدبخت نے وار کیتا اس لوہے دے خوض دیاں کڑیاں نبی پاک علیہ السلام دیاں کن پٹیاں دے اندر کھوب جاندیاں نے آپ دا سر مبارک زخمی ہے آپ دا چہرہ مبارک زخمی ہے نبی پاک علیہ السلام ایسے ہی موقع تے ایک دشمن بار بار نبی پاک دے قریب آ رہا بلکہ ظالمہ نے پروگرام یہ بنایا محمد کریم دا گھیرا تنگ کر دیتا جائے صلی اللہ علیہ وسلم کافر گھیرا تنگ کر دے جا رہے ہیں تے حضرت سعد رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے تیر انداز بڑے سر نشانہ بڑا سی حضرت سعد بار بار کدی سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے حضور علیہ السلام نو کافران دی طرف آپ دی طرف تیر برسان دینے بیا تاکہ کافران نبی پاک تو پیچھے ہٹایا جائے تے میرے آقا علیہ السلام آپ نے سعد نو ایک ایسا تمغہ عطا فرمایا ایک ایسا اعزاز عطا فرمایا قربان جاواں اتنا بڑا اعزاز اتنا بڑا تمغہ نبی پاک نے کی فرمایا آپ فرمان دینے ارم یا سعد ارم یا سعد سعد ہور کافر وال تیر برسا ارم یا سعد ہن ویکھو نا نبی پاک نال محبت عقیدت دا انداز ہے تسی اپنی محبت دا اظہار کر دیو میں اپنی محبت دا اظہار کرنا آقا تواڈے تو میرے ماں باپ قربان بہنا پرا قربان میرا خاندان قربان میری برادری قربان حتیٰ کہ میری
میری جان بھی قربان اور یارو سارا جہان اور جہان دا ہر انسان اس دعوے دا اظہار کر دے آقا تواڈے تو میرا سب کچھ قربان بلکہ ایک صاحب دل نے نا اپنی محبت و عقیدت دا اظہار اینا لفظانہ کیتا آندہ تانوار دیوان میں منوار دیوان تانوار دیوان میں منوار دیوان مدینے دے چان تو میں چانوار دیوان گل تے محبت تے آکے مکدی ہے نا فرمان دے نا تانوار دیوان میں منوار دیوان تو آڈا بھی عقیدہ ہے کہ نہیں وہ بولو ہے جے کہ نہیں تانوار دیوان میں منوار دیوان مدینے دے چان تو میں چانوار دیوان چاننو بھی کر کے دکھانوار دیوان میں اولاد تے پینا پائیوار دیوان میں اولاد تے پینا پائیوار دیوان سنے بیویاں باپ مائیوار دیوان میں اولاد تے پینا پائیوار دیوان سنے بیویاں باپ مائیوار دیوان اور میں سردار جگ دے تو جگوار دیوان میں سردار جگ دے تو جگوار دیوان او دی جتی اتوں میں پگوار دیوان کون محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشہ نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام فرما رہے نے ارم یا سعد سعد ہور کافران وال تیر برسا ہور کافران وال تیر برسا اور اگلے الفاظ کی نے فدا کا ابی و امی سبحان اللہ فدا کا ابی و امی سعد تیرے تو میرے ماں باپ قربان ہون سارا جہان نبی پاک نو کہہ رہے سونے ہو تو آڈے تو ساڑھے ماں باپ قربان تے نبی پاک علیہ السلام جناب سعد نو فرما رہے نے ارم یا سعد فدا کا ابی و امی نبی پاک علیہ السلام آپ نے ایک محفوظ جگہ تے ٹھہرایا گیا آپ دا جسد انور زخمی ہے دندان مبارک شہید ہو چکے نے آپ دا چہرہ مبارک خون آلود ہے مکہ مدینہ پاک دے اندر خبریں پہنچیا نے کہ نبی پاک علیہ السلام دی کیفیت حالت ہوئے شیطان نے افواہ پھیلا دیتی ہے کہ محمد کریم نو معاذ اللہ شہید کر دیتا گیا ایک بی بی ٹر پئی ہے تے آ رہی ہے پیارے پیغمبر دا پتہ لے احد دی طرف آ رہی ہے تے پیارے پیغمبر دے بارے سوال کر دی جا رہی ہے مینوں نبی پاک علیہ السلام دے بارے دسو حضور دا کی حال ہے دسن والیاں دسیا بی بی آقا تے بالکل زندہ سلامت نے تیرا بھائی شہید ہو گیا انا للہ پڑھ دیئے تے اگے گزر جان دیئے اگوں جا کے پوچھیا انہاں کیا بی بی تیرا باپ شہید ہو گیا آقا تے زندہ سلامت نے اگے گئی تے دسن والے اندسیا تیرے بیٹے شہید ہو گیا نے آقا تے بالکل زندہ سلامت موجود نے میرے آقا علیہ السلام دی محبت دے اندر نبی پاک دے پیار دے اندر کملی ہو رہی ہے تلاش کر دی پھر دیئے
اور کیفیت حالت کی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نال محبت دا رنگ ٹنگ کی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی عقیدت دل دے اندر کنی زیادہ ذرا اندازہ فرمایا دے خبر شہادت پاک نبی دی خبر شہادت پاک نبی دی تے سنیا جس دم مائی لگ بن پٹکا ہاتھ ڈنگوری بدلا لین سی آئی کسے کے آمائی بچڑے تیرے کسے کے آمائی بچڑے تیرے اونا شہادت پائی کہنے لگی الحمدللہ یار ایمان ایدہ نام میں محبت مصطفیٰ ایدہ نام میں کسے کے آمائی بچڑے تیرے اونا شہادت پائی کہنے لگی الحمدللہ اے ہویا فضل الہی او کیسی کڑی مبارک حیثی او کیسی کڑی مبارک حیثی میں جس دے اندر جائے اللہ دیتے تے میں چاپا لے آج کم نبی دے آئے تلاش کر دی پھر دیئے نبی پاک علیہ السلام دی ذات دے بارے پریشان لب دیاں اے جے نبی پاک علیہ السلام تشریف فرمان آقا دے چہرہ انور ول تک دیئے اکھاں برس رہیاں نے عرض کر دیئے سونیوں باپ شہید ہو گیا پرا شہید ہو گیا نے بیٹے شہید ہو گیا نے سردہ خامد میرا سائیں شہید ہو گیا آقا باپ دی شہادت دا غم اپنا پراوان دی شہادت دا صدمہ اپنی جگہ شوہر دی شہادت دا غم اپنی جگہ اور اللہ دے پیارے نبی جی میں تو اڈا چہرہ آکے تک لیا کل مصیبت بعد کجللو محبوب تو اڈا چہرہ تک لیا تے سارے غمی مک گئے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم دنیا دیاں ساریاں محبتاں اگر ایک پلڑے دے اندر ہون اکیلے مصطفیٰ علیہ السلام آپ دی محبت ایمان دا تقاضا اے وے ایک پلڑے دے اندر ہون سارا جگ چھڑیا جائے نہ رب چھڑیا جائے نہ رب دا مصطفیٰ چھڑیا جائے اگر ایسا ایمان نصیب ہو جائے اس تو بڑی سعادت اور خوش نصیبی کوئی نہیں دعا فرماؤ اللہ سانو سارے آنو سب تو بڑھ کے اپنے محبوب دی محبت نصیب فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو اللہ الہ الا انت